اک گاہک آیا، کہندا، "یار، ہڈی توں بغیر اک دیوان کر دے ذرا۔ ادھا کلو دیوان کر دے ہڈی توں بغیر۔" قصائی سی، شاعر بن گیا، غزل کہن لگا دو جنے۔ اوہ سردِ محفل کہندا، "تسیں دو جنے؟" کہندا، "ایہہ لتاں پھڑدا۔" شاعر دیاں۔ شاعر سی تے قصائی بن گیا، کہندا، "غنچہ کر دئیے جی؟" یار، غنچہ۔ قصائی سی، شاعر بن گیا۔ ہاں۔ اوہنے کہیا، "غزل کتھے کرنی؟" کہندا، "کوچہ یار دے وچ۔" اوتھے کیہڑی کرنی؟ کوچہ یار چ۔ گھر اوہناں دے۔ بکرا ذبح کرن لگا، تینوں کہہ رہیا، عرض کیتا اے۔ دس یار۔ شاعر سی، قصائی بن گیا تے اک بڑی سوہنی گولو بوٹی بنی، کہندا، "آ ہا ہا ہا۔" قصائی سی، سردِ محفل بن گیا۔ اک شاعر کول مشاعرہ کراؤنا سی تے اوہنوں پہلے فرام تراؤن ڈیا۔ شاعر سی تے قصائی بن گیا تے ٹوپی چ پاوا پھسایا تے بکرے دا۔ لکھ لکھ۔ ٹوپی چ پاوا پھسایا۔ قصائی سی تے شاعر بن گیا۔ غزل لکھن ڈیا تے پھٹے تھلے کتے بیٹھے۔ شاہ جی، دو شعراں دی غزل رکھی تے اوہدا ناں رکھیا دوندی غزل۔ دوندی۔ قصائی سی، شاعر بن گیا۔ اک بندہ کہندا، "اوئے، اک دا بھتیجا آیا، اوہنوں غزل سنا دئیے اوئے۔" قصائی سی تے شاعر بن گیا تے اخبار چ لویٹ کے ایہناں نوں غزلاں دے رہیا۔ قصائی سی تے شاعر بن گیا، اپنی دکان دے باہر لکھایا، "جمعے والے دن اونٹ پہ غزلیں لکھی جاتی ہیں۔" قصائی سی تے شاعر بن گیا، شال نہیں لبھی تے کھل لپیٹی اپنے آپ کٹے دی۔ قصائی سی تے شاعر بن گیا، شال نہیں لبھی تے کھل لپیٹی اپنے آپ کٹے دی۔ آہو، کھل لپیٹ کے جا رہیا مشاعرے چ۔ ہاں، اچھا، مشاعرہ پڑھ رہیا تے آلے دوالے دکھی ہوئے، اینی گوشت دی بو آ رہی۔ قصائی سی، شاعر بن گیا۔ مشاعرہ سناؤن توں پہلاں شاعر کھمبے نال بنھیا۔ تے وڈی عدالت نے منٹ دا ویل نہیں ہیگا۔ کنے وڈے منڈے نال لائے شاعری کرن دا۔ ہاں، کہندا، "توں کتاب دے اگلے ورقے پڑھ، توں پچھلے پڑھ۔ توں کتاب دے پچھلے ورقے بنھ، اگلے بنھ۔ میں شیخاں دے گھر اک طرح غزل نوں چھری پھیر کے آیا۔" توں ورقے پھڑ کے رکھ، میں جلد لاہنا ایہدی۔ اچھا، کھل نہیں کہہ رہیا، کہندا ایہدی جلد لاہ تی۔ عید والے دن سوہنا اپنے گھر دے سینٹر چ اتوں ہک پا کے تھلے وڈی کتاب ٹنگی۔ تے باہروں اوہدی، اوہدا لال جیہا نہیں ہوندا کپڑا جیہڑا اوہنوں کھچ دے آ۔ یار، اپنی کتاب تے عید تے مہندی نال عید مبارک لکھن دے۔ اوہ بکرے تے لکھی ہوئی۔ یار، کتاب دے اتے پوری دے اتے نا اوہ گانا بنھیا گیا۔ تے جھانجھراں جیب چ پائیاں ہوئیاں۔ قصائی سی، شاعر بن گیا تے کھل پینسل نال لاہندے آ۔ پینسل مارنے کر کے۔ شاہ جی، تھلے نوں کھوب والا اونٹ لے آیا۔ اوہ جمپ تے لگ اوہ لنگھدا ہی نہیں سی۔ ایداں کر کے لنگھاؤندا سی استاد جی۔ دھون دا گوشت لینا سی، اوہنوں کہندے، "بالکونی دا پاواں؟" بالکونی جیہڑی باہر نوں ودھی۔ شاہ جی، پراپرٹی ڈیلر سی تے قصائی بن گیا تے تعریف کرن ڈیا اپنے جانور، ہر واری لینٹر کری دا آپاں۔ پراپرٹی ڈیلر سی، قصائی بن گیا، گوشت اینا تھوڑا جیہا ہویا، بندہ کہندا، "کی گل، بیٹھک کیتی آ؟" اوہدیاں ناڑاں نوڑاں باہر رکھیاں، کہندا تے اسیں آہ ساری وائرنگ، کہندا میں باہر آ دتی۔ پراپرٹی ڈیلر سی تے قصائی بن گیا تے صبح 4 کو وجے خاکی لفافے لے کے کمیلے پھرن دے۔ استاد جی، اک پراپرٹی ڈیلر سی تے قصائی بن گیا تے اوجھری کڈھ کے باہر رکھی تے اوہنوں کہندا، "یار، واش روم چک کے باہر سٹ کے آ۔" Wash room. Superman سی تے شاعر وی سیگی، اوہ نیلا پردہ وی پایا، نال چوڑی والا پجامہ پایا۔ سپرمین سی تے خسرا وی سی۔ ایتھے ویلاں پھسا کے اڈن ڈیا نکل۔ یار، شاعر سی تے سپرمین سی تے کہندا عرض کیا ہے تے اڈ گیا۔ تے اڈدا اڈدا تھلے نوں کہہ رہیا، "آداب عرض ہے۔" تاں سپرمین ہوندا سی نونی وی، بڈھا ہو گیا تے اڈن دے نال فوم پھڑیا۔ کہ جے میں ڈگ پیا تے تینوں سٹ نہیں لگو۔ سپرمین سی، اک پنڈ دی پریا کرن گیا تے اپنے پرنے دا اتے اینج پگ بنھی آ کر کے کھلے آ۔ سپرمین سی تے شاعر وی سی تے لنگھدا کہندا اک بندے نوں شعر سنایا، ادھی کو لائن دینی چاہیدی، مگر کہہ رہیا، "او پورا تے کر جا۔" سپرمین سی تے شاعر وی سی تے پورے علاقے نوں غزلاں سناؤندا، سارے ایداں سناؤندے، "آ بھائی ہو، او میں کہا بھائی ہو۔" سپرمین سی تے شاعر سی تے اک جگہ تے اک لفظ سنایا تے اوہنے پچھوں کپڑے دی گنڈھ بنھی، کہندا پورا سنائیں گا تے کھولاں گے۔ آہ اڈیا نہیں جا رہیا۔